سیدہ زینب نے ویکھیا برا دی گردن اتر چکی ہے، بجائے اس کے کہ لاش دی بھی ارمتی کیتی جائے، سیدہ زینب خیمے چو نکلیاں پردہ کر کے آواز دے کے کیا خبردار، سیدہ زینب دی آواز وچ اللہ نے اتنی گرج پیدا کیتی، اتنا دب دبا روب یزیدی پچھا ہو گئے، سیدہ بھائی دی لاشے کلائیاں ویکھے آتے، حسین دی داڑی مبارک بھی خون نل ترے، چہرے تے بھی گردے کپڑے پھٹی ہوئے نے، جسم تے بھی جناب گرد لگی ہوئی ہے، سیدہ زینب نے برادی حالت ویکھ کے تے عرض کی کر دیا نے، شلا مرن نویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بھینا، جس بھینو دا ویر نہ کوئی لوگو اس کی دنیا تو لینا، عرض کر دیا نے ویر میرے سر کچھ نہ دیویں، اج بھین تیری مجبورے کتھوں لیاواں، کفن تیرا میں تو شہر مدینہ دور، عرض کر دیا نے ویرا جے کدیوں دی میں شہر مدینے تیری سونی قبر بنا دی، لوک تے پاندے روڑ تیرے تا میں چمبے دا باغ لویں دی، الغرض رات گزری دن چڑھیا لٹیا یا کبھلا، ایک کربلا تو کوفے ول جا رہے آوے کچھ سفر طے کیتا، تاریخ وچ آندا ہے کہ جناب مائی ضعیف لو مارے دوڑ دی کافلے کو لائی، کہندی اے کافلے والو میرا جوان بیٹے ڈاڈا بیمار ہے، زندگی اور موت دی کشمکش وچ تواڈے کول کوئی حکیم طبیب ہووے، شمر دے یزیدی بولے جی، انہاں کیا ساتھ بولیا مائی ساڈے وچ کوئی حکیم نہیں، ایسی کربلا تو آ رہے ہاں، اے یزید حکومت دے بادشاہ دے باغیاں دے سر کٹے ہوئے نے، اسی کوفے جا رہے ہیں، حضرت امام زین العابدین سجاد بیمار، حسین دے لخت جگر بولے، فرمایا اماں حکیم تے ہے ڈاکٹر تے ہے طبیب تے ہے پر بیمار ڈاڈاوے قید وچے اگر آزادی مل جائے، مائی کہندی ہے تیرا مالک کون ہے، فرمایا میرا مالک تے میرا اللہ وے رب العالمین، لیکن اس وقت میں جناب ابن زیاد شمر ہولی بن یزید انہاں دی یزیدیاں دے قید وچا، مائی نے منت کیتی امام زین العابدین نو جناب کھولیا گیا، سواری تو نیچے اتارے آ گیا، مائی نل دروازے تے گئے اندروں پیغام آ گیا، اماں طبیب نو واپس کر دے تیرا بچہ فوت ہو گیا ہے، مائی کہندی اے وے آن والیا مسافرہ حکیمہ تے طبیبہ تیری بڑی مہربانی، میرا پتر دنیا تو ٹر گیا وے، حضرت امام زین العابدین نے فرمایا اماں مینو اندر تے لے چلنا، مائی کہندی اے بچیا اندر جان دا کوئی فائدہ نہیں، جدے واسطے لیاندا سی او تے دنیا تو ٹر گیا ہے، علاج زدیاں دا ہوندا ہے مردیاں دا نہیں ہوندا، واہ حسین دے لخت جگر، آپ نے فرمایا ماں لے تے چلنا، میں او حکیم نہیں ہاں جڑا زندیاں دا علاج کراں، میں مردیاں دا بھی علاج کر لینا وا، اللہ اللہ یا غوث اعظم، زندہ باد زندہ باد زندہ باد، یا حسین یا حسین یا حسین یا حسین، تاجدار ختم نبوت
سبحان اللہ سبحان اللہ. امام زین العابدین اندر تجریب لے گئے, فرمایا خولی بن یزید اوے ساد اوے حرملا اوے خولی او یزیدیو ویکھو اے بچہ زندہ ہے یا مر گیا وے. سارے نے نبض ہاتھ رکھیا حسین دے بیٹے اے مر گیا وے. امام زین العابدین او دے سرانے کھڑے ہو کے دعا کیتی تے آپ نے اپنی زبان مبارک نال فرمایا قم باذن اللہ. اللہ دے حکم نال بس اتنا کہن دی دیر سی جوان اٹھ کے بہ گیا. یزیدیاں دے چہرے تے پریشانی, انہاں کیا حسین دے بیٹے ہن کرامات پیا تکانا میں. ہاں اگر تو اتنے مردیاں نو زندہ کرن والا ہوندا اساں تیرا باپ ماریا, بھائی مارے, سنگی مارے, دوست بیلی مارے زندہ کر لیندا. سنیو نا امام دے صاحبزادے دا جواب, حضرت زین العابدین دا جواب. فرمایا او بھائی مانو جھوٹ بول رہے ہو, میں زندیاں نو کیویں زندہ کراں؟ اگر مردے تے میں زندہ کر لیندا. اللہ دا قرآن پڑھیا نے حق واسطے جان دین والا سر کٹان والا مردہ نہیں ہوندا بلکہ او زندہ ہوندا وے. میرا بابا پہلے ہی زندہ ہے, میں زندے نو کیویں زندہ کراں؟ ولا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء تشور. اللہ اکبر. فرمایا شعور نہیں تو خیر یہ پہرا. اللہ پہلا کارنامہ پہلا معجزہ ہو گیا, پہلا انہونی ہو گئی, پہلی جناب کرامت ہو گئی ولی دے ذریعے. امام علی مقام امام حسین دا پھر کٹے آیا سر جدو کوفے دربار ابن زیاد وچ گیا, بیمان دے سامنے ایک تشت وچ مجمع وچ تھال وچ ایک ٹرے دے اندر رکھ کے پیش کیتا گیا. حسین دے لباں تے چھڑی مار دے تے کہندے حسین انہ اوٹھاں وچوں انہ لباں وچوں ایک واری کہہ دیندا یزید آکے تیرا اے حال نہ ہوندا. امام علی مقام امام حسین دے لباں مبارک نال اے حرکت. بہت سارے خاموش رہے جویں اسی اج خاموش ہاں, بہت سارے جویں اسی سارے خاموش ہاں, اونج بہ کے گلاں کرنے ہاں پر سارے خاموش. آئے ہائے ہائے او بابا جی کیا فرمایا جی, اے ذرا سنیو جی. بابا جی فرمایا نکی چادر تان کے سو گئے. انہیں لفظ تے غور کریو جی, اے ساری دنیا خاموش ہے. مہنگائی تے ہے ہی ہے نا. ہاں جی اے تے جڑے اوتے قاضی اوری بیٹھے ہیں نا, یہ قاضی کہنا بھی توہین ہے. قاضی بڑا مقدس لفظ ہے. اے جڑا پاکستان نا اوتے بٹھائے ہوئے نے منصف انصاف نہیں کرسی تے, جس الیکشن تو پہلے اپنا 6 تاریخ ابھی ڈنڈی ماری 6 فروریاں تے ہن اس جولائی نی 24 تاریخ پھر ڈنڈی مار گیا, پھر ڈنی مار گیا. جب پاکستان کے آئین میں واضح لکھا ہوا ہے کہ قادیانی کافر ہے, اس کو اجازت نہیں ہے. پھر بیمان آخر جو 27 صفوں کا اس نے فیصلہ لکھا ہے تینوں نے, پھر ایک ڈنی مار گیا. اس کے پیرا نمبر 24 میں لکھتا ہے کہ اوپن تو نہیں لیکن قادیانیوں کو امارت کے اندر اپنے طور پر وہ اپنے مذہب کے مطابق وہ کام کر سکتے ہیں, وہ تبلیغ بھی کر سکتے ہیں, تشہیر بھی کر سکتے ہیں. یعنی ایک گل یہ ہوئی کہ زنا بندہ باہر نہیں کر رکھنا, اندر کمرے کر رکھنا.
یعنی جو آئین کہتا ہے کہ یہ گناہ ہے پابندی ہے وہ پھر اس کی تشریح یہ کیا کہ وہ باہر تو نہیں کر سکتا اندر کر سکتا یہ ڈنیس